کدے منہ پٹی جانی؟ میں منہ کدے ای نہیں پٹی جانی آں، جیہڑیاں تیری ماواں ہو گئیاں مہینہ سٹیاں نوں، انہاں نوں چھلا چھلو لا کے، انہاں نوں نہیں چھلاونا، اسے پیو نوں پھدی رکھنا ای۔ اچھا، اینوں پیو نوں پھدی رکھنا، ایہہ چھلیاں چھلدی تے پئی عوام۔ کتھے عوام چھلدی پئی؟ میں تاں جدوں ہی باہر نکلنی آں، کوئی بندہ ہی کوئی نہیں ہوندا، نہ کوئی رن ہوندی۔ توں مینوں اک گل دس بھئی توں کی کردی پئی ایں؟ تیرے ہتھاں تے مہندی لگی کھڑی اے۔ اوتھے آ جا، رل مل تے آپاں چھل لینے آں۔ او جیہڑے پیسے جو آپاں باہر دینے، او ککڑ نوں بدام کھوا لے۔ تے کسے ککڑ دا پیو آ کے ککڑ میرے تے کم آ جاسن ہے۔ جے میں چھلیاں نال تے لا لئی، تینوں پتہ میرے ایڈے سوہنے ہتھ نیں، میرے ہتھ خراب ہو جاسن، ککڑ مینوں کریم لے دینی جیہڑی میں ہتھاں تے لا لینی ہے۔ تینوں کریم وی لے دیساں تے پاؤڈر وی لے دیساں تے نال سرخی وی لے دیساں۔ میرا ککڑ جدوں جت گیا نا، توں چھلیاں تے پئی آنی ایں، چھلیاں تے نیڑا نہیں میں رکھنا تینوں۔ ایہہ ککڑ دا ہیگا میدان، ایہہ جدن گیا نا جت، یار نوں میں چھلیاں کی سارا کچھ چھلوا دینا۔ 8 دن ہو گئے، سودا گھر دا مکا پیا، تیرے کول لیا نہیں جانا، توں مینوں کریماں کی لواوݨیاں؟ کالی بٹ ہے تے بھونکدے رہسی، جیہڑا نا ڈنگری باہر آوندا ککڑ لے تے آ، او ویہڑے چ آیا کھڑا ہے۔ آ ویکھ میرا بھرا، میں رتا لال کیتی وے نا۔ پر رتے باندر دے بچے، توں ساڈے گھر چ رانی پوائی رکھنی، تینوں آ توں منہ تھوڑا پٹا کر، کوئی آ جاوے تاں با با لا لینی اے۔ کالی بٹ، اج توں بعد توں ایندے سامنے تے میرے منہ تے ٹھوک دتی نا، میں تیرا حیا جو کوئی نہیں کرنا، میں اگوں آپ سگمی ٹھوک ہاں، اگے توں بڑے حیا کیتی کھڑی۔ تے میں جاندا پیا ککڑ لڑاواں، عزت نال چل چھلیاں چھل۔ چنگا جی، میں چھلیاں نے، میرے چھلیاں ہوئیاں لے۔ میں کہنا بہانے چھلیاں کول۔ ہاں۔ باولی نوں شیخ، او آونا، اونوں چھلیاں لا لئیے تے موڑا منہ پٹی۔ چل پھر آ جا۔ آ، ایتھے بہہ۔ نہیں، نہیں۔ ککڑ ویکھ رتا لال اے۔ ایویں گل اے۔ نالے اک ہور گل تینوں کراں۔ ہاں۔ جیہڑی توں مینوں ککڑ دتی اے نا، اس کل اک آنڈا لاہ سٹا اے۔ آنڈا لاہ لیا سو؟ ہور؟ اوئے، او اگے جوڑے ہوئی بندی آئی۔ ہاں، ہاں، تیرا جاوے پٹھے نال۔ اللہ جانے چودھری سور ہی بیٹھا کہ کوئی نہیں۔ مینوں انہاں دے گھرے دے چھلیاں دی پچھ پئی اے۔ نبڑ لینا میں انہاں نال۔ آ کالی بٹ، اینوں کی کھوائے، تیرے ہتھاں چ نہیں ٹکدا پیا۔ اینوں کی تینوں دساں یار۔ السلام علیکم چودھری صاحب۔ وعلیکم السلام۔ چودھری صاحب وی مینوں کوئی چبا لگدا پیا۔ ہائے اوئے۔ منہ ہوئی دی آ۔ چودھری صاحب آ، میں یار آیا ہاں کم تیرے کول۔ بہوں کیا کم آیا؟ یار میں مزدوری کرنی ہے تے میں یار ماڑا بندہ، تے کوئی مینوں نہ مزدوری دے یار، چھلیاں دی پچھ پئی ہے تیرے کول یار۔ پہلی گل تے بھئی توں انھا ہے، آ ڈھیری اُتے توں آپ بیٹھا ہویا، ایں ہوت بہو۔ چودھری، توں مینوں پیار نال ہی آکھ سکنا۔ ہک تاں توں آیا تے پیو دی جان نہیں چھڈدا پیا۔ میں جی اتھوں چل تے کنا پندھ آیا تیرے کولوں چل تے، تے تیری کول مہربانی ہے، مینوں کوئی مزدوری دے آ، تیرے کول چھلیاں پئیاں تے میں یار او مینوں پچھ دیجیے، مینوں کوئی چار آنیاں دی کوئی جا دے۔ بابل، توں مزدوری کرن آیا ہے نا، تے تیریاں دیہاڑیاں لگنیاں نہیں 15، تے دیہاڑی میں دینی تینوں 150 روپیہ۔ جے دل پوندا تے جپ جا، نہیں دل پوندا تے نیواں نیواں اتھوں نکل جا۔ یار چودھری صاحب، گل سن میری۔ ہن توں مینوں ایہہ دس، 150 دی کوئی شے ڈھیندی؟ ڈھیندی ہے، کیوں نہیں ڈھیندی؟ کیہڑی شے لینی 150 دی؟ کوئی دور ویکھ، اگوں دور کیہڑا آ گیا۔ او دور، اللہ دے بندے، 150 دی تے کوئی پوڑی نسوار دی نہیں دیندا تے توں مینوں 150 دیہاڑی دیندا پیا۔ اللہ، سن لو کہ 150 دی شے نہیں ہوندی۔ جے نسوار دی گل ہے، توں میرے کول پنج نسواراں لے لے تے کم کر۔ چودھری صاحب، گل سن میری، 150 نال نہیں سردا۔ چلو کوئی شرم کر جا یار، کوئی 50 تاں ودھا۔ کھلو جا یار۔ آ ٹائم ویلا ہن کی ہویا کھڑا ہے؟ کی ہویا کھڑا؟ روپیہ تینوں میں 200 ہی دیساں۔ اچھا۔ لیکن 1 گھنٹہ بعد چھٹی دیساں۔ ٹھیک ہو گیا۔ اوکے۔ اوکے گل۔ چل توں چھلیاں چھل، تے اسی ککڑ لڑاون جاندے۔ ہن مینوں اک گل تاں دس۔ ہاں؟ ہن آہ جیہڑا چائی بنا ہے۔ ہاں۔ ایہہ کدے جتیا وی ہے کہ ایویں نوں کاچھے ٹھوکی ودونا؟ اے کملے بندیا، تینوں کی پتا؟ ساڈے کول گڈیاں ہن میرے والد صاحب ہوراں کولوں۔ اچھا۔ گڈیاں، ٹرک، اے سی ٹائم۔ اچھا۔ او سارے اسے شکار چ لگ گئے۔ اسے شکار چ؟ ہاں، تے ہک دیو وی ہونا جیہڑی اے 2 کلے بھوئیں، ایہہ وی ایندے چ لگ جانا۔ ابے تے توں ایئں کر، کوئی ٹرالی تے پھڑکا کھڑا ای؟ میں آہنا ٹرالی ہک کھڑی ہے۔ او مینوں دے چا۔ تینوں کیہ گلوں دیواں؟ تے میں تھرو ہی بساں۔ لعنت ہے تیری زندگی تے۔ اوکے دی آواز ہو گئی، ہن میں 200 دینا ای۔ 200 روپیہ دیساں تے شامی 7 وجے چھٹی دیونی میں تینوں۔ تے سوانی ایتھے چھڈی جاویں، چاہ پکا کے مینوں دیسیں۔ میاں ڈنگری والی وگ جسے نہیں اگا ٹر پاؤ۔ آ آپاں گئے ہن۔ آ چودھری والی پیڑھی گھت لینا ہیٹھ، تے انہاں دا میں رگڑا ہنے کڈھ دینا۔ ایہہ آپے 5 وجے the time, آپاں انہاں نوں ہنے ایتھے بیٹھدے چا کرنے آں۔ تے بھکھ ہی لگدی پئی ہے۔ تے چودھرانی نوں کدے پیڑ پے گئی، اللہ جانے کیہڑے پاسے گئی۔ تے چلو چاہ دا پھکا بنا تے دیوے آ چا۔ وے تیری ونگ وے ڈھولا روندی نمانی اوئے، کتھے جا کے وسیا میرے دل دا جانی، تیرے پیار وچ میں بدنام ہوئی آں، تیرے راہ دے وچ میں۔ او چودھرانی صاحبہ، تینوں پھڑکنی پوے، چاہ دا گھٹ بنا تے دے چا۔ اس ببو کتے دا کیا پتہ کھول بھونکن لگ پیا اے۔ ہاں، کوئی شکل والی تینوں کیا سدا ساڑی چھلیاں تیں تے بہو۔ چدھرانی، اللہ کرسی تے تیرا بلڈ گھٹ جاسی، میں وڈھل دا بھکھا بنا۔ میں ایتھے چودھری کول آیا وڈھل۔ اس نال میں ایتھے مکائی اے، آ جیہڑی تہاڈیاں چھلیاں پئیاں نیں، پردے میں لاہونے۔ 200 روپیہ اس میرے نال مکایا تے 6 وجے اس مینوں چھٹی دیونی اے تے توں اندروں نکلدی ہی نہیں پئی۔ کرلی دے منہ والے، بتی لگے تیریاں، تیریاں لگے اگلیاں پچھلیاں۔ میں تاں اندر ٹک ٹاک بناندی پئی آں۔ تینوں نہیں پتہ کہ نواں رواج چلا ہویا۔ گدڑ دے بچیا، میں ہن اندر جاندی پئی تے دوبارہ مینوں سد نہ ماریں پیا۔ گل سن میری، توں ہیں سپنی رنگی، اللہ دی سونہہ۔ آ جیہڑی رتی سپنی ہوندی نا، جیہڑی ایں منہ کر تے ڈنگ ماردی، توں او ویں۔ میں اتھوں جی تہاڈا کم کیتی جانا، تینوں شرم حیا آونا چاہیدا، توں مینوں چاہ پکا تے دیویں آ چا۔ دے آ روٹی پئی راتی آ۔ او کی کتیاں گھتنیاں سی؟ او مینوں کتا ہی سمجھ لے۔ ایتھے میں وڈھل نال چودھری کولوں آیا، اس مینوں ایہہ گل کیتی آئی، اس آکھیا جی آ چھلیاں دے پردے لاہونے نیں، تے میرے نال اس پہلے 150 مکایا، میں اوہدے نال منتاں ترلا کر تے 200 بنایا۔ او ہن جی 200 دے وچ میں تہاڈا مرنا کردا پیا، وڈھل دے نال ایدھر ویکھ کتے بھونکی جاندے۔ تیرے رنگے کتیاں نے کھیرو پچدیاں کیتے نیں، تیرے رنگے کتے ہی اجے وکر چ رہندے نیں۔ چل آودا کم کر۔ ہن ٹکر چاہ نہیں دینی اے۔ جا وڈھل، تیرا ٹھڈے نال تیرا منہ ڈنگا ہو جا۔ ہیٹھ نی مینوں چاہ دا گھٹ پیوا دے۔ واہ چدھرانی واہ۔ ایہو جہی چدھرانی ہور لبھدی تاں میرا تاں مڑ آپریشن ہو جاندا۔ ہاں، چھلیاں، چھلیاں۔ چودھری صاحب، آ ویکھ لے۔ آ پیڑی چھڈ۔ ہیں؟ تو آ گھاتا ہی تے پیڑی اوئے۔ ویکھاں ای مڑ۔ ہاں۔ آ چوڑے دا ککڑ کوٹھ تے آیا بیٹھا۔ یتیم آں، انہاں دے کول کیہڑے پیسے ہونے نیں، ککڑ نوں کدوں آشو تے بدام کھواونا۔ چودھری کیندی گل کردے نیں تے کیندے نال ککڑ لڑا تے آئے نیں؟ اک ڈوس جیہی راہندی اے، اور ڈوس نے جیہڑا ڈھنگری کبھار اے، اوندے ککڑ نوں کوٹھے آیا، تے روپیہ لایا صرف 70 روپیہ۔ تے او راہ چ بوتل بوتل پی گیا، کوئی ککڑ نوں 20 دے بدام بدوم لے تے دتے۔ یار، او تاں میرا پتریر اے، جیندی توں گلاں کیتی جانا تے جیندے توں مینوں اگوں دیا گلے گلے تے آ ساری ہر بلا میں تے تینوں ہن کی پیڑ پئی کھڑی اے؟ جو تے اسی آئے بیٹھے آں، پیڑ تینوں ہوندی پئی اے۔ چلو جت آیا اے۔ ہاں۔ چلو ہن توں میرا ٹائم پورا ہو گیا۔ تے ہن میرا ہی سوچ، ہن میاں 6 وج گئے نا، مینوں پیسے دے میاں۔ 6 وجے دی اپنی گل نہیں ہوئی، اپنی گل 7 وجے دی ہوئی اے۔ چودھری صاحب، آدی گھڑی تے ویکھ ٹائم، ٹائم پورا ہو گیا، میرے پیسے دے۔ ویکھ لینے پتر ٹائم، ٹائم دی کیہڑی گل اے؟ سچا اے، 1 سیکنڈ اتے ہو گیا۔ حکم کر، کی آہنا؟ چودھری، 1 سیکنڈ نہیں ہویا، ایہہ پورے 15 منٹ اتے ہوئے نیں۔ تے مینوں پیسے دے۔ خیال اے بھئی تینوں اگے میری گل سنیجی کوئی نہیں۔ تینوں میں آؤندیاں بکواس کیتی اے بھئی 17 روپے دی میری شرط آئی، 70 روپے میں جتے نیں، او میں کھا آیا، کوئی بوتل پی لئی اے تے کوئی آپ کھا گیا تے کوئی نال چکدو نوں کھوا دتے نیں۔ تے سویرے آویں، تینوں پیسے مل جاسن تے چھلیاں چھل جا۔ چودھری صاحب۔ ہاں۔ گل سن میری۔ بھونک، بھونک۔ میں مزدوری کیتی اے۔ کیتی اے۔ میں کوئی تیری چوری نہیں کیتی۔ واقعی۔ توں میرے اگے آنے نہ کڈھ۔ آنے نہ کڈھ۔ میں تیری مزدوری کیتی اے نا، مینوں پیسے چاہیدے نیں۔ جے توں پیسے تیرے کول کوئی نہیں اے نا۔ میں تینوں مکدی گل مکائی اے۔ ہاں۔ بھئی 17 روپیاں دی میری شرط آئی۔ او میں کوئی آپ کھا آیا، کوئی بیلی نوں کھوایا، کوئی ککڑ نوں کھوایا۔ ہن تیرے کول عزت نال ہن جاندا رہو۔ تے وڈھل آویں، نالے چھلیاں چھلیں، نالے آدے وڈھل والے پیسے لے جاویں تے نالے کل والے پیسے۔ بھائی، میری گل سن، میں ہن پیسے لے تے بغیر نہیں جانا۔ جے تیرے کول پیسے نہیں اے نا، میں تاں بھائی چدھرانی دے۔ چدھرانی دے؟ توں ایں کر، چدھرانی رہن دے، توں آ میرا نوکر لے جا۔ ہاں۔ تے آ نال ککڑ لے جا۔ میں دو دن دے تو پٹھے کلاس چدھرانی توں، میرے پیسے پورے۔ صدقے، صدقے۔ او تینوں کوئی 200 لعنتاں نہ پاوے، کوئی دھکا نہ دیوے، کوئی کتا نہ تیرے مگر چھڈے۔ توں میرے کول چدھرانی منگی کھڑا۔ او کوئی ہے تے آدی منچ دے۔ او ساہ لے، او ساہ لے۔ او کن تے میں ویکھ لے، آپاں ٹرے ہوئے ہیں۔ پہلے اینوں میں پرانے تھانے لے گیا بکرے نوں۔ کل میں پاک پتن لے گئی۔ ہیں؟ نہ تے بکرا وکدا پیا۔ تینوں اس کول میک اپ کرا تے لے گئی۔ میں کہیا چلو بکرا ہی وک جاسی، تینوں کوئی ویکھ لیسی۔ نہ تینوں کسے ویکھنا، بکرا وکدا پیا۔ بس موتی بس۔ گل سنی نا، سارے آپاں چک دے بندیاں کول گئے آں۔ تے او ہک گھر رہندا ہیگا، چوری شیر دے گھرے، اونوں وکھا لائیے آپاں۔ گل رانا بکرا کہ ہیرا جیہڑا چودھری نوں وکھائی جاوے، چٹ تے مر جاوے۔ بندیا، آپاں سارے چک دے وچ لے گئے بکرا، کسے نے لیا۔ ہک چودھری نوں آکھساں بھئی بکرا رکھ لے تے 100 سانوں گھٹ دے دے۔ اچھا گالا پنڈ والے نوں کیہدا پتہ بکریاں دی قدر دا؟ مولوی بکرا نہیں او پئے لیندے۔ ہاں جی۔ مکدی گل اے۔ میں کیتی اے مزدوری۔ اچھا۔ میری مزدوری مینوں دے۔ اچھا۔ ٹھیک اے، نہ میں تیرے نال کوئی رولا گھتنا۔ اچھا۔ جیہڑی ہن توں مینوں گل کیتی اے جی آدی رن مینوں دے تے فلانی ایں کر، نہ میں تینوں آدی رن دیندا تے نہ میں تیری لیندا تے نہ میں تیری آ ککڑ دا رولا گھتا۔ تینوں بلو ایہہ ککڑ نگاہ آؤندی پئی اے نا، توں آدے آ ککڑ لے آ، آپاں اس لینے لڑا۔ اچھا۔ تے سوانیاں سوانیاں لگ گئیاں۔ ہو گیا۔ آ جا۔ ہو گیا، میں دو چھلیاں چھل لواں۔ چھل۔ چھلیاں، سکون آیا کھڑا۔ توں اٹھ پیا، ککڑ لے آ۔ چل لے آ۔ چھڈ چھلیاں، جا۔ عاشقی۔ آ گیا، بوہا دے سا، بوہا دے سا۔ او تیری ککڑ پر بھج نہ پوے۔ آ چودھری، ایتھے بہہ۔ چودھرانی اگاں آ جا۔ آ جوڑ ویکھ اج۔ لا۔ سوانی نہیں لے کے آیا۔ سوانی میں ہراں تے میں تینوں سوانی دیساں۔ آ میں تے سوانی لے بیٹھا کوئی۔ ہاں؟ اچھا، چوچا پھکدا میرا ککڑ۔ اینوں اوہدے نال ہکر نہیں چھڈنا۔ میری سوانی یار۔ او یار، او دیہاڑی تے گئی ہوئی ہے۔ گل پکی کر لے، اور آ جا، اور آ جا، آ جا، آ جا، آ جا۔ گل میرے نال پکی کر لے، سوانی پکی دیسیں؟ بالکل دیساں۔ آ میرے، آ ڈکھ لگ گیا۔ توں وی ایتھے ڈکھ لا۔ آ لگا تے کھڑا ای۔ کالی مٹ سنبھال تے او نہ وے وجو جن میں ہر تے بیٹھا ہاں۔ آیا گندی جی ککڑ لیائی کھڑا، ہنے آپاں اینوں ہرا۔ سکھی ککڑ وادھو میرے ککڑ نال، میرے ککڑ دی منکی بن سکدی۔ وجو دی شکل والے ہن میں ہر تے بیٹھا نا، وی نہ لڑا۔ او بھائی، میں نہیں لڑاندا، لے جا سوانی۔ ہاں، ہن میں ودھ گیا۔ ودھ گیا۔ چل آ چودھرانی ایدھر میرے کول آ۔ میں لٹ لے ککڑ کول۔ کالی مٹ ویکھ، لکھ لکھ مبارکاں جیہڑا ایندے وچ میں ہر تے بہہ رہی ہاں۔ اے نوکر دی اک مزدور دی ہو گئی ہے۔ کالی مٹ، توں سمجھدار بندہ ہئی او۔ ہاں۔ جیہڑا ککڑ نے لڑایا، سوانیاں تے فیر ہی لبھ جسن، ایہو جے ککڑ نہیں لبھنا، ایویں ککڑ مر جانا۔ تاں ہی تے میں لڑایا نہیں، میں تاں ککڑ ویکھا تے میں آکھیا بھئی میرے ککڑ نوں مار گھتسی۔ ایویں گل ہے، اڈدا ہی بڑا اچا۔ تے ہن امی تے ابے نوں کی جواب دیساں؟ تے سدھی تے صاف گل کریں چا فیر۔ آیا ابا تے امی آئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام ابا، کی حال ہے؟ ٹھیک ٹھاک، توں سنا۔ او بہہ چل۔ بہہ جا، بہہ جا۔ بہہ چل۔ ساڈی نونہہ کدے گئی؟ نونہہ تہاڈی پتہ نہیں کدے گئی، چکدو دس کدے گئی؟ کیہڑی گل ہے، ایویں کٹا مارا تاں نہیں اے نونہہ ساڈی نوں؟ او چاچا شیر، میں تینوں سدھی تے صاف گل کروں ہاں، فیر ہن سن لے۔ اس نا جیہڑا ککڑ جی لئی ودا ہیگا، شرط رکھی اے اک مصلے نال رن رن دی۔ تے تاں ککڑ ویکھ تے ڈر گیا۔ تے رن جتائی کھڑا ای اس مصلے جے نوں۔ واہ میرے پترا، ایہہ توں کرنی آہی۔ بساں توں وکوا تیاں، ٹرک وکوا تے، زمین ساری وکوا تی۔ اج توں نونہہ ساڈی ہرائی بیٹھا ہیں۔ اے ابا، میں دادے والا کم کیتا ہے۔ سن لو میاں ساریو بھراوو، ککڑ لڑاؤ تسی، پیسے لاؤ، ٹرک لاؤ، زمیناں لاؤ، اک سوانی نہ لاؤ۔